السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محمد فاروق عرف بابو تنولی اپنے دیکھنوں سننوں چاہنے والے واسطے ایک مرتبہ پھر حاضر تھے۔ سب تو پہلے اسی سارے مل کے آقا علیہ الصلوۃ والسلام تے درود شریف پڑھ دے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ہند کو اسلامی و دینی چینل ہوتا تساں واسطے انتہائی ضروری انتہائی اہم مسئلے کن کے محمد فاروق عرف بابو تنولی حاضر ہوندا جڑے مسئلے تساں کا پتہ نہیں، جڑے تسی پوچھ دے نے، جڑے تساں دے سامنے جمعے وچ کسا بیان نہ کیتے، درس وچ کسا بیان نہ کیتے، محمد فاروق عرف بابو تنولی ہند کو اسلامی چینل ہوتا تساں کا او مسئلے دستا۔ استی زندگیاں وچ استے معاشرے وچ ایک مسئلہ ہے، مسئلہ طلاق، مسئلہ طلاق۔ اصل کا صرف یہی پتہ تھا کہ بس طلاق دیتی، 3 طلاقاں چاہ دیتی تے طلاق ہو گئی، باقی اصل کا نہیں پتہ کہ باقی کس کس چیزیں نالے طلاق ہوندی، کیڑا کیڑا کم تھا جس نالے طلاق ہوندی، پتہ تھا تساں کا نہیں پتہ تو ویڈیو آخر تک دیکھیں۔ سب تو پہلی شے تھی کہ اگر دو بچ ایک بھی مر گا تے نکاح دا سلسلہ ختم، نکاح دا سلسلہ ختم ہو گیا، طلاق آٹومیٹکلی ہو گئی، ٹھیک ہوگا۔ لیکن موت دی وجہ تو پھر بھی کچھ نہ کچھ رشتہ باقی رہندا، ایک رشتہ تو باقی رہندا کہ دو بچہ جیڑا بھی رہندا وہ دی دا وارث ہو جلدا، اور دوسرا رشتہ اگر بیوی رہے گی تو بیوی عدت گزار دی اور بیوی خاون پیچھے سوگ بنا دی، ٹھیک ہے۔ اور دوسری چیز جڑی لفظ طلاق تو علاوہ جس کی وجہ تو بیوی آزاد ہو جلدی، بیوی جڑی تھی نا نکاح بچہ نکل جلدی، وہ کیڑی تھی؟ وہ تھی خلا۔ لوگوں کا نہیں پتا خلا کس کہہ دے، خلا آہ دے ایک بیوی اپنے شوہر کا اپنے گھر والے کہہ دی میں توڑے نالے نہ رہندی، میں توڑے کولا خوش نے، توڑے تمہارے معاملات آگے نہ چلا دے، میں توڑے نالے مزید نہ چلا دی، لہذا تمہارے کولا کچھ کہن کے پیسے کہن کے سونا چاندی کوئی بھی شے جس تے دوئے راضی ہو جلے، کوئی بھی شے جس تے دوئے راضی ہو جلے تو کہن کے مارے کولا تمکا آزاد کر چھوڑ، صحیح تھا، یا میں توڑے کولا مہر نہ کہن دی، میں تو کا مہر معاف کر چھوڑ دی تے تمکا آزاد کر چھوڑ۔ اور اس صورت بھی اگر وہ خامد اس کو کچھ مالی عوض کہن کے بدلہ کہن کے اس کا چھوڑ دیندا، اس کا آدھے خلا، اس نالے بھی طلاق ہو گیندی، اس نالے بھی طلاق ہو گیندی۔ آگے تھا ایلا، ایلا ایلا پتہ کس کا آدھے؟ ایک شوہر تھا ایک خامد تھا، وہ قسم چاندہ کہ میں 4 مہینے تک میں توڑے نیڑے نہ لگنے، میں توڑے نیڑے نیڑے توڑا تو ہمارا ملاپ نولا۔ اگر وہ انہاں 4 مہینے دے اندرے اپنی بیوی نالے مل گیا تو پھر تے ان دی طلاق مل گیا تے طلاق نہ دی، بلکہ وہ قسم جیڑی کھا دی نا اوڑا کفارہ ادا کر لا۔ اگر وہ نہ ملدا 4 مہینے تک وہ اپنی بیوی نالے نہ ملدا اس قسم کھا دی تے آٹومیٹک جڑا تھا نا طلاق بائن ہو گئی، ٹھیک تھے نا؟ مسئلہ سمجھ آئے گا کہ نا؟ اور اس تو آگے چوتھی چیز جیڑی تھی وہ تھی شوہر کارو والا گم گیا، خاوند گم گیا، کارو والا گم گیا۔ اتھا اسی امام مالک دے مسلک تے عمل کر دے، امام مالک دے مسلک تے عمل کر دے ہوئے اے فیصلہ کرونے کہ 4 سال تک کارو والے دا بیوی انتظار کر لی، 4 سال تک انتظار کر لی۔ اگر 4 سال تک وہ کوئی اتا پتہ ہی نہیں، وہ بیوی وقت دی جڑی قاضی تھے عدالت تھی، اس عدالت بھی جگہ کہ اطلاع کر لی کہ بھائی 4 سال ہو گئے ہمارے کارو والے دا کوئی پتہ نہیں، کوئی پتہ نہیں، قاضی یا وقت دی عدالت جیڑی تھی اس کا آٹومیٹک جیڑی تھی نا اوڑے نکاح بچہ آزاد کر چھوڑ لی تھے، وہ آزاد ہو گیا، ٹھیک تھے۔ اور اس طرح نمبر 5 جڑا تھا، نمبر 5 مرتد ہو جلا، کوئی مرتد دا مطلب سمجھ دی کوئی اسلام چھوڑ چھوڑا، مرتد ہو جلا، دین اسلام چھوڑا، یہودی ہو گئے، قادیانی ہو گئے، عیسائی ہو گئے، یا کوئی اور کالا ہو گئے تو جڑا تھا نا اس نالے بھی جڑا دین اسلام چھوڑنے دی وجہ تو بھی جڑا تھا آٹومیٹک ان دا نکاح ختم ہو جلا، طلاق ہو جلی، سمجھ آئی کہ نا؟ اور اس تو آگے جڑی چھٹی چیز تھی وہ تھی رضاعت دا ثابت ہونا۔ رضاعت پتہ کس کا دے؟ جڑی اس کی زبان میں یاد ہے نا، دودھ پینے پین پرا، دودھ پینے پین پرا، دودھ والے پین پرا، یعنی انہیں دوئے کی ماؤ دا دودھ پیتا، اس سکے پین پرا تے نے لیکن انہیں ایک ہی ماؤ دا دودھ پیتا، ایک عورت دا دودھ پیتا،
उनका निकाह होगा, लेकिन कुछ निकाह तो बाद कुछ अरसे बाद पता लगिए कि असिं दोए की जेई विच दुध पीता है तो ऑटोमेटिक जो था ना, ऑटोमेटिक उनका निकाह खत्म हो जुल्ला, ऑटोमेटिक तलाक हो जुल्ली। एक और चीज थी लिआन, उस लिआन होते इंशाअल्लाह ताला तफसील ना ले, थोड़ा लंबा मसला है उसके इंशाअल्लाह ताला दूसरी मरतबा सी इस मसले का जदे बयान करूँ ना, सिर्फ लिआन तो उसके सामने बयान करूँ ते आज दे जेड़े ये मसले थे ना, ये इंतहाई अहम थे, इन्हां का याद करे, इन्हां उते गौर करे और इन्हां का समझे, और मरे जितने भी भरा थे, सुनने वाले बुजुर्ग थे, नौजवान थे, वो शेयर करने भी बखल करते यार, तुम अगर शेयर कर छुड़ ली दुनिया तक पहुंच गए तो तुम का गुनाह हो गया, अगर इन्हें मसले में कसा का पता चला तुम का गुनाह हो गया, इस वजह तो इन्हें का शेयर कर दे करे, और यूट्यूब का चैनल का सब्सक्राइब करे, यूट्यूब चैनल का जो है ना सब्सक्राइब करे, घंटी वाले बटन का